ایک دن زمین بولی آسمان نال مناظرہ کرن لگ پئی. زمین بول کے آندی ہے اوے آسمان میں تیرے نالوں زیادہ عزت والی تو تیرے نالوں زیادہ عظمت والی تیرے نالوں زیادہ شان والی ہاں. اے آسمان بول کے آندا ہے گل دلیل نال کر. آندی ہے میری دلیل ہے میرے اوتے انسان موجود نے. لقد خلقنا الانسان فی احسن تقویم اشرف المخلوقات میرے اوتے. آسمان بول لیا زمین ایویں نہ کر میرے اوتے چن بھی ہے میرے اوتے سورج بھی ہے میرے اوتے ستارے بھی نے. سورج روشنی نہ دے تے نیرا نیرا رہے گا. چن روشنی نہ دے تے رات دیاں نیریاں بن جان گیاں. آسمان تے روشنی نہ ہوے زمین تے روشنی نہیں آ سکتی. پیال والے میں اپنی محبت نل اپنے پیار نل آخری حاضری لگوا کے اپنی بات نو ختم پیا کرنا. آسمان نے جدو انیاں گلاں کیتیاں جبریل زمین بول کے آندی ہے آسمان میں نہ کر میرے اوتے بیت اللہ ہے. گل دلیل نال تے کر یار گل کر پہلے تحقیق بھی تے کریا کر. سرکار دا نوکر کون ہے دو نمبر کون ہے. آؤ توجہ فرماؤ سرکار دے غلام ہو میرے محبوب دے اترن والا قرآن قرآن اندر اتنی تاثیر ہے. میرے محبوب تو زبان مبارک تو نکلن والیاں گلاں تے اتنی تاثیر ہے. اگر قرآن پڑھیا جائے جان والے جن رک کے قرآن سن دینے. قرآن دی محبت سینے چے پیدا کر. ہو لوگو سرکار دے غلاموں زمین نے آکھیا میرے اتے بیت اللہ ہے جتھے لوگ آ کے طواف کر دینے. آسمان کہندے ہیں میں نہ کر میرے اتے بیت المعمور ہے جتھے فرشتے طواف کر دینے. جتھے فرشتے طواف کر دینے جتنے فرشتے طواف کر دینے. زمین نے پھر گل کی تھی آسمان بول کے آندہ ایویں نہ کر میرے اتے جنت میرے اتے جنت ایویں میرے نال مذاکرہ نہ کر ایویں میرے نال مناظرہ نہ کر. زمین نے گل مقدی مکا دیتی جلدی نال اپنی بڑی بڑی دلیل دے دیتی. زمین بول کے آندی آسمان میری عظمت زیادہ ہے میری شان زیادہ ہے میری رفعت زیادہ ہے میری بلندی زیادہ ہے. آندہ دلیل کی ہے زمین بول کے آندی ہے میرے اتے آمینہ دلال ہے میرے اتے سرکار چل دینے. کدی آرام فرمان دینے کدی بیت اللہ شریف دا طواف کر دینے کدی یشرف بل جان دینے کدی کس جگہ تے جان دینے. میرے اتے او سونا محبوب ہے جنہ جڑا بڑیاں عظمتاں والا ہے بڑیاں شاناں والا ہے بڑے مقام والا ہے. ٹائم ختم بات بھی میری ختم ہے. زمین نے جدو انی گل کی تھی آسمان پریشان ہو کے رب دی بارگاہ وچ حاضر ہو گیا. یا اللہ اج زمین نے بولی ماری ہے میرے اتے آمینہ دلال ہے. ربا سونے آسا رو کے عرض کرنے اس سونے محبوب دے قدمانو ساڑے تے بھی لگا دے. سونے نو اپنے کول بلا